میرے آقا 10 بندے ہوتے لعنت فرمائی، اور میرے آقا نے فرمایا جڑا 40 دن دے اندر اندر شراب پی کے مر جائے گا نا، آج شراب پیتی تے توبہ نہیں کی تھی انہیں، 40 دن دے اندر اندر حضور نے فرمایا مر جائے بندہ تے دا ایمان تے خاتمہ نہیں ہوئے گا۔ میرے آقا مولا نے فرمایا جڑا بندہ شرابی ہے نا، شراب پیندا ہے، قیامت والے دن جہنم وچ بدکار عورتاں دی شرمگاہ وچوں پیپ نکلے گی، یہ دنیا تے بدکاریاں کردیاں رہیاں، حضور نے فرمایا انہاں دی شرمگاہ وچوں پیپ نکلے گی جہنم وچ۔ حضور نے فرمایا جڑا دنیا تے شراب پیندا ہے نا، وہ گندی پیپ انہاں نوں پلائی جائے گی، جنہاں دی موجودگی شراب دے پرمٹ وکن، شراب دیاں بوتلاں سر عام سویرے وکن، اور پھر انہاں نوں نظام مصطفیٰ کس طرح گوارا ہو سکتا؟ جیڑا بھی بندہ شراب دے نال متعلق ہے، حضور نے 10 بندے پورے تے لعنت فرمائی، کیونکہ پاکستان وچ ظلم ہی ظلم ہے، اس تو علاوہ ہے کی اے وارڈن جڑے نا، وارڈن اے چنگجی والے نپی کھڑی ہوندے تے موٹر وے پولیس بڑی سخت ہے جی، چلان کاٹے بغیر چھوڑتی نہیں ہے، تے میں آکھیا انہاں کول خود پوچھو یہ کتنی نمازاں روز پڑھنے، تے رب تے انہاں نوں کوئی نہیں پکڑدا روز، اے چنگجی والے بیچارے 10 روپے اتھوں تے 5 روپے